کسی نے بابا بلھے شاہ سے پوچھا کہ آپ اتنی غریبی میں بھی اللہ کا شکریہ کیسے ادا کرتے ہیں؟ تو بابا بلھے شاہ نے فرمایا، چڑھدے سورج ڈھلدے ویکھے، بجھدے دیوے بلدے ویکھے، ہیرے دا کوئی مل نہ تارے، کھوٹے سکے چلدے ویکھے۔ جنہاں دا نہ جگ تے کوئی، اوہ وی پتر پلدے ویکھے۔ اوہدی رحمت نال بندے پانی اتے چلدے ویکھے۔ لوکی کہندے دال نئیں گلدی، میں تے پتھر گلدے ویکھے۔ جنہاں قدر نہ کیتی یار دی، ہتھ خالی اوہ ملدے ویکھے۔ کئی پیراں توں ننگے پھردے، سر تے لبھن چھاواں۔ مینوں داتا سب کجھ دتا، کیوں نہ شکر مناواں۔ کئی پیراں توں ننگے پھردے، سر تے لبھن چھاواں۔ مینوں مولا سب کجھ دتا، کیوں نہ شکر مناواں۔